یار، شیطان بندہ تھا میں، کام میں میرا شرارت کرنا، تے اج کہن دے نال شرارت کراں، ہاں او دکان والا کر دیا اج دی مونج کٹ، چل ایک بتریجا جاؤ کیسے ہو دیے اچھا انو خمیز گانڈی کہلے میری چپ چاک بجانے دے میرا 20,000 دے نقصان کٹ ہو گیا بچرا کیا دس تک حال میں دوجی دیوار بجلی کون تار ہلاونی پوندی ہے پیچھے تو جی بجلی آندی ہے جڑے حالات ہن پے منگائی دے بجلی ہوندی کونی پوری تیتنا اتنا بل ہے پیانے ہاں تے گال تائی نہ ہے چاچا میں تے کو اے دھتری کر دے سر دسے سا تیری بجلی کنے نہ ویسی تے کو بل وی کنے نہ او نو بچرا او کیڑا طریقہ ہے پیا چاچا ہاتھ ساتھ اے برا اے سول پومی نو پکو اے برا مرے سول پومی نو پکو اپا مر دو عمرن لو بدو رو پیو یار کڈو کڑے ڈنڈو کانی می کڈھے باڈی وی گھٹی ہو گئی پیشے کانی چلو اج کڈھے نا यार रोज झालती है पे इंदर से डंडो को खेला बॉडी बड़ा हो गया बॉडी लगदा बढ़ती आंदी है मरनी सही है ओए ले ओए ब्रो ओए ब्रो ओ चीकी ब्रो बता दे मैं कौन आ रही हूं فول پوی بہنا بھی نہ سنگتا بھی نہ پاپا آ گیا میں اوے مری ابا تو کہیں سن دے دیکھ فجے دا بھونک بھونک میرے سانگ سوگ ابا تو حالی نہ آیا ہائی با برا میں آ گیا تو ٹینشن گین نہیں بھائی تھا دیا تو آجے نہیں بھائی جائی